السلام علیکم معزز سامعین، گلوکار ذوالفقار عاجز ہزارہ اور وقاص خان ہزارہ کی خوبصورت اور سریلی آواز میں عید کا خوبصورت تحفہ آپ سب سامعین کے لیے پیش خدمت ہے۔ ہمیں امید ہے آپ کو ضرور پسند آئے گا۔ ریکارڈنگ ایم آئی اسٹوڈیو جاوید اسماعیل کراچی۔ یاد کر دے دل مایا رب دا واسطائی اس عید تے مل مایا رب دا واسطائی اس عید تے مل مایا پھر سا پتنا تے عید دا وعدہ تیرا تو آسی وطنا تے عید دا وعدہ تیرا تو آسی وطنا تے کوئی پوچھن نہ لایا عید دا دن مایا ماں تیرا خیال آیا عید دا دن مایا ماں تیرا خیال آیا وطن تے آ مایا عید دا چند دے ہاں نال دے ہاں تیرا رام آیا عید دا چند دے ہاں نال دے ہاں تیرا رام آیا خوابت خیال آندا عید دی چسیاں دی کدے تو میرے نال آندا عید دی چسیاں دی کدے تو میرے نال آندا تیری دی دوزی تیرے سوا مایا کسے کم دی دوزی تیرے سوا مایا کسے کم دی دوزی
خلا نل سجا سامي سجنا بغير رفيق كيا عيد منا سامي سجنا بغير رفيق كيا عيد منا سامي یاد تیرے سنگ دیئے وطن تے آمایا عید کلیاں نی لنگ دیئے وطن تے آمایا عید کلیاں نی لنگ دیئے وطن تے آمایا